تصرف طریقے دے نال گدے دے اوتے بیٹھے نے کدی غلام دی واری آ جاندی اوتے بہن دی کدی حاکم دی آ جاندی بارو باری کردیا کردیا جدوں شام دے قریب پہنچے نے ابو عبیدہ بن جراح نے سونا جوڑا پیش کیتا عرض کیتی لجپالا کافراں دے ملک داخل ہو رہے ہیں اساں فتح کیتا ہے ایتھے کافر رہندے نے کی ویکھ کے آکھن گے حضرت فاروق اعظم دے صدقے جاواں آپ نے جوڑا کپڑیاں دا پھڑیا بھما کے سٹیا آپ فرماندے نے ابو عبیدہ کی ہو گیا محمد دا صحابی ہو گئے کیڑے گلاں کرن لگ پیا ہے تینوں پتہ نہیں اساں ذلیل سا او سانو کپڑیاں نال عزت نہیں لبھی محمد دے دین نال لبھی سبحان اللہ سبحان اللہ